پیر جی جمیل صاحب، پیر میر شاہ صاحب کو عام بندہ نہیں، جنہوں کانا بھی مند ہے، تو آٹے مرید نے گولڈا شریف تو لے کے جناب فلاں تک، کراچی تک، پشاور تک، جن بھی تو آٹے مرید نے کسے جناب شدونگڑے نو آکھو گے جن نو وہ کلمہ لکھ دوے گا۔ حضور پیر میر شاہ صاحب نے الزامی جواب دیتا، فرمایا تے تیرا جبریل کی تھے؟ سبحان اللہ۔ اوہ اپنے آپ نے نبی جی کرنا ہے کہ تیرا جبریل کی تھے تے نانا جس ویلے اس گلتے آیا۔ پیر میر شاہ صاحب تاجدار گولڈا رحمت اللہ علیہ نے فرمایا تو اپنے آپ نے نبی آخنا ہے، میں نبی نا، نبی دے غلامہ دے غلامہ دے غلامہ دا غلام، سبحان اللہ۔ ماں نبی نا، نبی دے غلامہ دے غلامہ دے غلامہ دا غلامہ، فرمایا میرے نشان آخنا، میں قلم نو حکم